وجعل القمر فيهن فيهن سارے ست آسمان نو جگمگا من والا چانو دے اندر کہیں کھلا رہے اے فیہن ست آسمان دے وچ دی روشنی نورن نورن نور دا خالق کون نار دا خالق کون مٹی دا خالق کون ہوا دا خالق کون پانی دا خالق کون اینا چیزا نال جڑا انسان بنے ہویا ہے او دا خالق کون گل موک نہ گئی وجعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا اے چند گولا تیول اے سورج سبحان اللہ جڑا ساڈی دنیا نالو 900 گنا وڈا ہے سورج ساڈی دنیا نالو 900 گنا اے سورج جڑا سانو ایڈا سارا نظر آندا اے پوری دنیا نالو 900 گنا وڈا ہے اینو کھلاراں والا کون ٹائم تے آندا ہے ٹائم تے آندا ہے سورج ٹائم تے آندا ہے ٹائم تے لاندا ہے سبحان اللہ انج کدی ہویا بھائی اُبھرنا ہوئے سورج رات پئی ہوندی ہوئے آخری ساہ لیندی تے وصبح اذا تنفس صبح پئی ہوئے پہلا ساہ لیندی رات پئی مردی ہوئے تے صبح پئی جمدی ہوئے کدی انج ہویا بھائی رات آکھے ہوئے دینو بھائی جان تو ایک وری کھلو رہو نا دمی میں کدا ہی کام وینا ایک شفٹ 12 گھنٹے دی میں ہور لاون دے ہائے بھائی او کوڑ مرے نے دفع کر انہاں او جھوٹ چٹا جھوٹ اللہ اکبر او گپاں گلاں بنو امیہ تے بنو عباس دے دور دیاں گھڑیاں یہ روایتاں اے گلاں اے تے پچھن دی نہیں بغیر پچھیا کھے کرو چٹا کوڑ اللہ اکبر ہاں بھائی جعل القمر فيهن نورا وجعل الشمس سراجا او تڑی رات دے دوی مالک کون آیت اللہم اللیل نسلخ منہ النہار فیدہ هم مظلمون للشمس ينبغی لها ان تدرک القمر وللیل سابق النہار اللہ فرماندا ہے یہ نشانی بھی کافی ہے ساڈے وقار واسطے ساڈے قدرت والے کرشمہ کار ہون واسطے اللہ فرماندا ہے ویکھ لے آیت اللہم اللیل انہاں دے واسطے اسا نشانی بنائی ہے رات نسلخ منہ النہار اسے رات دے ڈرٹی چوتا سا دے کٹ لئی دے رات ڈیڑھ دی چو نکلیا تے رات گئی ڈیڑھ چو پاٹ گیا تے وچو بال نکل آیا انجے نا اسا رات دا پریشن کر کے وچو دیہ کڈ لینے آئے رات مر گئی وت رات نو جیوا کے دیہ نو لا دینے آئے تے رات نو لے آنے آئے یا موت حیات دی کار گزاری دنیا دے اندر جاری او ساری رہ وینی اللہ فرماندا ہے نسل